پوری سرزمین خدا بادشاہ دی مین سنٹر والا مقام ہی جیسا پڑھتے ہیں نا اہل بیت کو سلام پڑھتے ہیں السلام علیکم یا نبی اللہ، السلام علیکم یا رسول اللہ، السلام علیکم یا حجت خدا. اسا جلے امام رضا علیہ پاس سلام پھیرے ہیں تے تھوڑا منہ والا رخ پھیرے ہیں، لیکن اتھا جلے کھڑ کے پرسوں سارے سلام تھیں. این گالے کی ان دروازے کو آدھیں باب شفا، باب مراد تئیں شفا مل دی ہے مریض کو، اتھا بے اولادیں کو اولاد مل دی ہے صدقہ امام رضا علیہ السلام دا. اللہ بادشاہ دعائیں قبول کرے. اور جڑی یہ سبیل روایات مل دے کہ اتھا ہی مولا امام رضا علیہ السلام کو زہر ملی ہی جاتے مولا کو خون دی الٹی ہے. اتھا سبیل کرنا بہت سارے شفا مل دی ہے. پانی پینے حرم دے وچ جاتے زیادہ سبیل پیتی ویندی ہے، ہر کوئی تھیں زیادہ سبیل پینی. تیجی گل وہ فیروزہ میری اکھ نال لکھو دروازے دو تے لٹکیا کھڑے. ایران 7 دفعہ وی دنیا تو ہستی تو مٹ ونجے تے ہی فیروزے نال اتنا دی قیمت ہے ولا آباد کی سی. چٹا جانا نا او سوا فیروزہ کھڑے وے بس تو دیکھو آخر جڑا فیروزہ کھڑے 7 دفعہ وی دنیا تو ہستی تو نام نشان مٹ ونجے تے ہی فیروزے دی قیمت نال ایران ولا آباد تھی سکدے. یہ امام رضا علیہ السلام دا حرم 8ویں بادشاہ دا حرم ماشاءاللہ. امام رضا علیہ السلام دے حرم دی زیارت کرے سو، سبیل کرے سو، فیروزے کرے سو، اتھے دعا منگ سو. اللہ مولا ہر مومنین دے دل دے نیک ارادے پورے فرمائے. السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلی اولاد الحسین وعلی صحاب الحسین. پروردگارا امام رضا علیہ السلام دی عزت و عظمت دا صدقہ حاضرین زیرین دے دل دے نیک ارادے پورے فرما. حاضرین دے جو نیک مقامات مختصر من مالک اللہ زیارت تے ویندے پن سفر بے قدر فرما. من مالک اللہ سان گناہگار ہیں تو کریمی. امام رضا دا صدقہ والی خرسان دا صدقہ سارے گناہ معاف فرما، سارے ابو جداد دے گناہ معاف فرما، سارے والدین دے گناہ معاف فرما. سارا زیارت دا سفر بے خطر فرما، زیارت عبادت شمار فرما، قدم قدم تے عظیم اجر عطا فرما. جتنا مایا بہنی نیک حاجات من مالک اللہ قبول فرما. میرے ذمہ جتنا مومنین زیرین کرام دعائیں قبول فرما. امام رضا دا صدقہ سید ذوالقرنین بخاری کو نال حیاتی علی اولاد عطا من مالک اللہ. سمر قمر عباس دی زندگی دراز فرما، انہیں دے نیک مقاصد پورے فرما، انہیں کو روزگار عطا فرما. روشن بھائی چاچا اوصاف صاحب، دستی صاحب، ذوالقرنین بخاری، کمبر جام اجاز صاحب، والدہ بھائی بلال بھائی دی والدہ بیمار ہے. میرا مالک اللہ بیمار کربلا دا صدقہ مولا رضا بادشاہ تے کو اپنی داڑی زہرا دے دکھے پاسے دا صدقہ جتنا مومنین بیمارن شفا کلی کامل آ جائے. یا اللہ امام رضا دا صدقہ باب خادم حسین دے درجات بلند فرما. خادم حسین ودانی کو کبیرہ صغیرہ گناہ معاف فرما. جنت فردوس اعلی علین مقام عطا فرما. مدثر بھائی محسن جنانی صاحب کو نال حیاتی علی اولاد عطا فرما. یا اللہ سارے سفر زندگی دا آخری سفر نہ ہوئے، انجھے سفر ہزارہ ساری زندگی چ نصیب فرما. سب کو زیارت امام حسین جلد نصیب فرما. اللہم صلی علی محمد و آل محمد. ربنا آتنا فی دنیا حسنۃ وفی الآخرہ حسنۃ وقنا عذاب النار.